آگیا صفتہ پیا کردہ زمانہ سب سوڑیا تو سونا حسنین جلالا سب سوڑیا تو سونا حسنین جلالا رب قسم اٹھائیاں نے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ کیوں آقا میں چاہنے ورگا کیوں آقا میں چاہنے ورگا ساری دنیا جان دیے او چنوی میرے آقا مدنی دا او چنوی دیوانہ اللہ اکبر اللہ حضرات دیوکار آئیے میرے پیغمبر دشیدہ پاک نادر والا اللہ دا قرآن فرمایا یا ایوہ الذین آمنوا ذکروا اللہ ذکرا کثیرا وسبحوا